السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید آ تسیں سارے بھائی خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں اسیں لے کے آئے آں جی ایہہ تھریشر مشین بٹالہ کمپنی دی کنک کڈھن والی۔ ایہہ میرا خیال 14 یا 15 ماڈل آ جی۔ تسیں دیکھ لو کہ ایہہ ایہناں نے رنگ کروایا ہن ای، بھائی ہوراں، 2022 ماڈل اتے لکھیا گیا وا۔ تے دیکھو رنگ کرن نال کنی خوبصورت ہو گئی آ ماشاءاللہ۔ ایہہ تہاڈے نال شیئر کرن دا، ویڈیو شیئر کرن دا مقصد ایہہ اپنا کہ ایہہ ہر بندے نوں اپنے اوزار، اوہناں نوں 2 سالاں بعد، 3 سالاں بعد اوہناں نوں لازمی رنگ کراؤنا چاہیدا۔ اوہدے نال اس لوہے دی میعاد ودھ جاندی آ۔ تے آہ دیکھ لو، بیلٹ شیلٹ ایہناں نے اتار کے رکھے آ تے ماشاءاللہ سوہنا رنگ کیتا وا۔ ایہہ بھائی نے جیہنے راجا کو رنگ کروایا وا، اوہنے 10,000 روپیہ ایہدا لیا وا رنگ کرن دا، اتے آہ نقش و نگار بناؤن دا سارا، پھل بوٹے۔ تے کوئی زیادہ پیسے نہیں ہیگے، 10,000 روپیہ لا کے تے سمجھ لو تسیں اپنا 5 لکھ روپیہ سیو کردے پئے او۔ تے آہ دیکھ لو، بٹالہ والیاں دی تھریشر آ ماشاءاللہ، نویں تھریشر آ، کتے ٹچ ٹمبا نہیں ہویا۔ تے ایہہ بالکل چھاننا وغیرہ دا کم کم کروا کے تے فیر ایہناں نے ایہنوں رنگ کروایا وا۔ تے آہ تسیں دیکھ سکدے او۔ تے اپنے تمام زمیندار بھائی اپنے اوزاراں نوں رنگ کروا کے رکھن، تاکہ بندہ زیادہ پیسیاں دے نقصان توں بندہ بچ جاندا وا۔ تے تھوڑے تھوڑے پیسے لا کے تے ایہہ اپنی چیز بن جاندی آ۔ ایہہ بھائی ہن اوہنوں گریس کرن ڈئے آ۔ اوہ بھائی ایدھر گن بھرن ڈیا گریس۔ تے آہ بھائی ایہہ اتے کھڑا وا، فون لگا کھڑا وا گریس کرن واسطے، کیونکہ سیزن شروع ہو رہیا وا ہن۔ تے گریس وغیرہ سارے بیرنگاں نوں ہو جائے گی نا، تے مڑ کے کوئی نقصان وغیرہ توں بندہ سیو رہندا وا۔ تے تمام دوست بھائی زمیندار اپنے اوزار سنبھال کے رکھن، اوہناں نوں سال دوواں بعد رنگ لازمی کرواؤن، اوہدے نال لوہے دی میعاد ودھ جاندی آ۔ تے اس دے نال ای چاہندے آں تہاڈے کول اجازت۔ ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔